واللہ الخالق البارئ مصور، اللہ خالق بھی ہے، باری بھی ہے تے مصور بھی ہے. اے بندیاں دی گل نہیں، بندے کام نہیں کر سکتے. تو جیڑا کام بندیاں دے وس دا نہیں ہوتے تو بندیاں نال غصے نہ ہو. کسے بھی عورت نال اس گل تو کدی ناراض نہ ہو بیا، دل وچ ملال نہ لیا بیا کہ جی دے بچیاں پیدا ہوئی. بچی عورت دا کی قصور ہے بھئی؟ توجہ ہوئی آپ حضرات؟ اے دے وچ عورت دا کوئی پرابلم نہیں، لہذا اس گل تو عورت نال ناراض نہ ہو. دیاں نو اللہ دی رحمت سمجھیا کرو. میں تے آندا رہنا یہ ایویں کملے بندے جیڈا باپ نال محبت دیاں کر دیاں نے پتر بیچارے کتھوں کر دے. میں دسدا نا پتر تے جو شادی ہوئی، جوان ہوئے، شادی ہوئی تے بیوی نے لیا تے سائڈ تے، ابا بیمار ہوئے تے سجرانے دیاں ہی بیٹھیاں ہوندیاں. پتر تے آپ اپنے بزنس وچ کماں چ رجے ہوندے نے، دیاں ہوندیاں جڑیاں سرانے بیٹھیاں ہوندیاں نے. بس ساڈا ابا مر گیا تے ساڈا کام مک جانا اس گھر وچ. اے دیاں ہی نے جنہاں تے ظلم بھی کر دیو اگر تسی کہ ساری جائیداد پتران دے کے دیاں خالی ہاتھ ٹور دیو ڈولی پا کے تو نہ کدی گل نہیں کیتی ہوندیاں جویں ابے دی مرضی اونجی صحیح ہے. یہ دیاں دا ہی کمال ہے کہ وہ چپ کر کے جو دے چھڈو لے کے ٹر جاندیاں تے مڑ ساری زندگی اگلے گھر رہ کے بھی اپنے پیو دی تے اپنے براواں دی تعریف ہی کر دیاں رہندیاں. کوئی عجیب انہاں دا مائنڈ ہوندا ہے عورتاں. عزیزاں دی وقار میں ویکھیا دیاں کرم والیاں ہوندیاں، کدی اپنے ابے دا اپنے براواں دا کسے کول گلا نہ کرن گیاں، آکھن گیاں وہ چنگے نے. بڑی کمال والی اللہ ماشاءاللہ کوئی وچ کیس ہو سکتا ہے، لیکن کثرت یہی ہے کہ عورتاں اگلے گھر جا کے بھی. میں اکثر مثال دیندا رہنا، بی بی ال پتر ہوئے نا تے جو ہوئے نا چنگا سونا من بوندا تے او آندی ہے مامیاں تے گیا ہے، میرے پچھلیاں تے گیا ہے. تے جو پھینا جا تے انجے میں پورا جا ہوئے تے وہ آندی ہے انہاں تے گیا جی میں دے اونج دے بھی ہے. لڑ گھر دے وچ بچے شرارتاں کردے نہ، جدوں بچہ غلط شرارت کرے گا عورت اور آکھے گی انہاں تے گیا ہے، تے جے کوئی چنگا کام کرے گا تے آکھے گی تے مامے بھی انجی کردے ہوندے ہیں. ہاں یہ فطرت ہے عورت دی، وہ اپنے ہر اچھے عمل نو اپنے پچھلیاں دی تربیت قرار دیندی ہے، اپنے پچھلیاں دی خوبی قرار دیندی ہے. عورت دی نیچر ہے بھئی. آپ نے سمجھ آئی حضرات کے عزیزاں دی وقار اتنے صبر والیاں ہوندیاں نے. میں تے حیران ہوندا رہا، تسی باہر پھر دیو گلیاں سیر کر دیو دوستاں نال آؤٹنگ ٹیک دیو تے ٹر جا تے بچیاں گھراں وچ ہوندیاں. اللہ نے انہاں دی ڈیوٹی لائی ہے، تساں گھر رہنا ہے تو گھراں تو باہر کدی نکلیاں ہی. اوتھی صابر تے شاکر تسی اپنے ماں باپ دی ساری جائیداد تے قابض ہو جاندے ہو، انہاں سٹیل دے چند بانڈے دے کے گھروں کڈ چھڑ دیو، انہاں کدی گل ہی نہیں کیتی. عزیزان دی وقار حضور میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ سرکار بولے تھے، آپ فرماندے نے دیاں لئی پردیس وے بابلی تے پتراں لئی جاگیراں چپ رہنا مو کچھ نہیں کہنا تے دیاں دیاں تقدیراں. بہ جاؤ تھلے بہ جاؤ گل کرن دیو میرا. عزیزاں دی وقار اے بڑی کمال والی عورت مقدراں والی ہوندی ہے، بڑے صبر والی چیز دا نام عورت ہے، بڑے حوصلے والی شے دا نام عورت ہے. پہلا باپ دے گھر رہی، جی میں باپ آکھیا انہیں اویں کیتا، جی میں بھراواں حکم دیتا اویں کر دی رہی. ہائے ہائے ہائے، کیا عورت نو اللہ نے صبر عطا فرمایا ہے، کیا عورت نو اللہ نے صابر بنایا ہے. کتنے صبر والیاں ہوندیاں نے عورتاں. عزیزاں دی وقار باپ نے حکم دیتا، عورت دی من دی رہی تے جڑی او دی ماں سی یعنی باپ دی بیوی تے اس لڑکی دی ماں اس ونڈ کی کیتی ہے. ساری زندگی ماں ایکو قانون تے عمل کیتا ہے، پہلی روٹی تے ہانڈی چو چنگی بوٹی اپنے پتر نو دیندی ہے، دینو آخری روٹی ساریاں تو عام بوٹی. اگر ابا فروٹ لے کے آیا ہے پہلے پتر نو دے گا مڑ دھی نو دے گی. اے
اس بے انصافی تے بھی ساری زندگی دھی احتجاج نہیں کر دی. اس بے انصافی تے بھی دھی ساری عمر احتجاج. وہ آندھی ہے جی میں ابا تے اماں کر دیں ٹھیک کر دیں. میرا برا جو ہے میرے برا دی مرضی ہے ٹھیک ہے جو کرتا ہے برا ٹھیک کر دے. میرے برا دا زیادہ حق ہے. ساری عمر برا دی نوکری دیتی باپ دی نوکری دیتی نوکری دیندیاں دیندیاں براواں دا بچیا ہویا کھانا کھاندا کھاندی بچی جوان ہو گئی. میں یہ نہیں کہہ رہا کہ ہر گھر ایسا ہوتا ہے. یقیناً کچھ گھراں وچ برابری دا سلوک بھی ہوتا ہے. یقیناً کچھ گھراں وچ بچیاں پرائرٹی دیتی جاتی ہے. لیکن ماحول اور معاشرہ یہ ہے کہ اسی پہلی روٹی تے چنگی بوٹی دھی نو نہیں دیندے بیٹے نو دیندے ہیں. دھیاں نو سب تو آخر تے روٹی ملدی ہے. پہلا باپ تے بھائی کھاندے نے پھر دھیاں نو ملدی ہے. لیکن دھیاں صبر کر دیاں نے. زمانہ بیت گیا دھی جوان ہو گئی. بھائی دی تعلیم تے لکھاں روپے خرچ ہویا عورت نو گھر بٹھائی رکھیا دھی نہیں بولی. انہوں آکھا بیٹا تو ہانڈی پکانا سیکھ تو برتن دھونا سیکھ تو کپڑے استری کرنا سیکھ تو مایا لگانی سیکھ تو پریس کرنا سیکھ. دھی اے ٹریننگ لیندی رہی. انہیں اوف نہیں کیتی کوئی احتجاج نہیں کیتا. عزیزاں دی وقار پتر تے دھیاں دوویں جوان ہو گئے. اس ماحول وچ پتر نے اپنی مرضی نال تے اپنی پسند نال شادی کیتی. انہیں آپ دسیا کہ میں اتھے شادی کرنی ہے تے ابا اس سے دے پیچھے جھک گیا. ابے جھکنا پہ گیا. ابا جھک گیا جی میں مرضی میرے پتر دیوں میں کرنا ہے. جتھے پتر آندا ہے ابا جھک گیا. ابا نیوا ہو گیا. ابے نو مننا پہ گیا. ابا متی ہو گیا. پتر دی مرضی چل گئی. انہیں مرضی نال بیوی گھر لے آندی. واری دھی دی آئی نہ فوٹو ویکھے آئے نہ دی گھروں نکلیے نہ مندہ ویکھیے نہ سنیے نہ کاروبار ویکھیے نہ عقل ویکھیے نہ شکل ویکھیے. ابے آکے پتر میں پسند کر آیا. دیو سے وہی چپ کر کے ہاں کر چھڈیے. ابا میں نہیں بولنا جی میں تیری مرضی ہے او میں تیری دھی دی مرضی ہے. تاں میاں صاحب آندے نے چپ رہنا منہ کچھ نہیں کہنا تے دھیاں دیا تقدیرہ. پہلی رات ماں باپ نے مڑ ایتھے بے انصافی کیتی. اچھے بستر اچھا گھر ہر چیز اپنے پتر نو دیتی. دیاں ہفتے چاند برتن جہیز دے نام تے بنا کے دھی نو ڈولی چھپایا رخصت کیتا. روندیاں روندیاں گھروں ٹور چھڑیا. جدو ٹور چھڑیا دھی اگلے گھر گئی. اجنبی ماحول اجنبی بندہ جنہوں ساری زندگی جی دی آواز تک نہیں سنی او دے نال ساری زندگی گزارنی. اور باویں پسند دے تے باویں نہیں پسند دیاں مڑ زندگی گزار. دو چیزاں بڑیاں مشکل ہوندیاں. ایک جدے نال محبت ہوے اون دے تو دور رہنا. ایک جدے تو نفرت ہوے او دے نال رہنا. تے عورتاں نو اے دوویں کام کرنے پے جاندے تو اللہ دی رضا واسطے کر دے. ماں باپ نال محبت ہوندی انہاں تو دور رہنا. حالانکہ جرم انہاں دا کوئی نہیں قانون کہ تساں گھروں نکل جانا. عزیزاں دی وقار گھروں نکل گئیاں. ماں باپ براواں نال پیارا دور رہنا پہ گیا. خامد پسند نہیں آیا نال رہنا پہ گیا. انہیں جھڑکیا تے تاویں چپ. سسر نے جھڑکیا تے تاویں چپ. اگر کسی نے جہیز چوں نقص کڈیا تے دھی تاویں چپ. یہ نہیں پتا ماں تے باپ نے باویں قرض اٹھا کے دیتا ہے جدو لے کے آ گئی ہے. ہن او اگلے بندے جنہاں نے قدر دی لوڑ آئی انہاں قدر نہ کیتی. انہاں ویکھیا بھئی لے آئیے سامان ہے تے انہاں سامان چوں نقص کڈنے جہیز چوں نقص کڈنے او دے کھان تے پین تے اٹھن تے باہن چوں نقص کڈنے. بچی حیران تے پریشان ہو جانا کہ میں اپنے گھر نہیں ہاں میری ماں میرے نقص نہ کڈ دی. جنہیں میرے سارے نقص دسے انہوں نے بھی یہ تے نہیں دسیا. میرے بھائیاں میرے کدی یہ نقص نہ کڈے. میرے باپ کدی یہ نقص نہ کڈے. جڑے نقص میرے سارے گھر دے کیمرے اس عورت تے لگ جاندے. ہر گھر دے مرد دی تے عورت دی نظر ہوندے تے فوکس ہو جاندی ہے کہ اے دے چوں صرف نقص کڈنے. اللہ اکبر. سارے دی وکھری وکھری خدمت گھراں دے اندر سارے دی وکھری وکھری خدمت کرنی.
سسر دی الگ خدمت، سس دے نخرے الگ، سالیاں دے الگ، اپنے دیور دے الگ، اپنی نینداں دے الگ، ساریاں دے نال اٹھا کے جدوں رات نو اپنے خاوند کول آوندی ہے، خاوند ایکو سبق پڑھدا ہے، میرے ماں باپ دا خیال رکھی۔ اچھی بات ہے، پر کدی خامد نو یہ بھی آکھنا چاہیے اپنے ماں باپ نو بھئی گا گھر چھڑ کے میرے کو آ گئی ہے، تسی بھی خیال رکھیا جائے۔ عزیزاں دی وقار پہلا انہاں دے کام کر دی، پھر انہاں دے کام کرن لگ پئی۔ اللہ اکبر، محبت دے خامن دے پیار دی 66 دن گزر دے رہے، 9 مہینے لنگے، سال لنگے، جے اولاد نہ ہوئی تے تانے عورت نو، جے اولاد نہ ہوئی تے تاویں تانے، اور عورت گھر آ جائے نا تو گھر وچ کوئی نقصان چھوٹا بڑا ہو جائے تو ساڈیاں تو پیڑی نظرے جاندی ہے جڑی گھر آئی ہے منحوس ہے، یہ دی وجہ تو جدوں دی آئی ہے ساڈے گھر دا سارا سسٹم اپ سیٹ ہو گیا ہے، جدوں دی آئی ہے ساڈے گھر وچ سارا پرابلم شروع ہو گیا ہے، اگے اسی بڑے وستے ہیں، یہ آئی ہے، یہ دی وجہ تو وہ عورت اندر اندر مر جاندی ہے۔ یقین کرو اندروں مر جاندی ہے عورت جنہوں یہ تانے دیتے جاندے ہیں، وہ اپنے آپ نے سوچ دی ہے مالکہ اگر میرے وچ کوئی نحوست ہے تو وہ تیری مردی ہے، حالانکہ ایسی کوئی گل نہیں، کوئی مرد اور عورت منحوس نہیں ہوندے، سب اللہ دی مخلوق نے، اللہ دی بارگاہ چ انہاں دی قدر تے مقام تے منزلت۔ اسی یہ کہ نجی یہ جدوں دی آئیے ساڈا کاروبار مٹھا ہو گیا ہے، یہ جدوں دی آئیے ساڈا گھر وچ کوئی نہ کوئی نقصان ہوندا رہندا ہے، وہ بیچاری عورت اندر اندر گھٹدی رہندی ہے، اندر اندر جلدی رہندی ہے، اندر اندر مردی رہندی ہے، نہ وہ کسی نے دس سکتی۔ اور سب تو زیادہ خوف عورت نو شادی تو بعد طلاق دا ہوندا ہے، یہ ایسا ایٹم بم ہوندا ہے مرد کول جدی دھمکی وہ اکثر اپنی بیوی نوں دیندا ہے۔